والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين قال النبي صلى الله تعالى عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق اللہ وصدق رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ تو ہی قصہ مختصر بندہ پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تابا اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما السلام سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ مل کے پڑھ لو سارے السلام تو السلام علیک یا سہارا دو سہارا دو سہارا یا رسول اللہ جی بڑی مہربانی مل کے سارے پڑھنے ہیں سہارا دو سہارا دو سہارا یا جنوں مدینے والے دا سہارا چاہی دائے او بابا سے بلند مل کے پڑھ لو سہارا دو سہارا دو سہارا یا ہاں میں تمہارا ہوں تمہارا تمہارا یا آقا و دعا دے چہرے والیا میں تمہارا ہوں تمہارا
دشمن نے ہے للکارا، تمہارا نام لیواؤں کو گستاخوں نے للکارا، آقا اب تمہیں ہو آخری میرا سہارا۔ اللہ دی عزت دی قسم ہے او لوگو، علم ایتھے ہی رہ جانے نے، دانشمندیاں ایتھے ہی رہ جانیاں، عقلاں تے شعور تے چتراواں ایتھے ہی رہ جانیاں نے، قبر وچ اوہدا ہی بھلا ہونا جے جنہیں دنیا وچ اے آکھیا ہویا مجھے ہے بس تیرا ہی سہارا۔ آقا سانو تے صرف ہے رسول اللہ، سانو تے صرف ہے تیرا کافران تے مسلمانہ دی یعنی ختم نبوت دے منکران دی، مسلمہ قذاب دے بندیاں دی تے نبی پاک دے اونا بدری عاشقاں تے صحابہ دی جنگ ہو رہی ہے۔ جناب علی جنگ یمامہ جنہوں کیا جاندہ ہے، او در بھی جناب ولی او بھی لا الہ الا اللہ پڑھن والے، اے بھی لا الہ الا اللہ پڑھن والے لوگوں سانو بندیاں دلیاں دے کتھوں کڑ لیا جے یا رسول اللہ۔ میں کہ سن میں تینوں دسنا چاہنا اللہ دی عزت دی قسم ایسا کولوں نہیں کیا، حضرت ابو بکر صدیق اس جنگ وچ نے جناب والی خالد بن ولید سرکار دی خدمت وچ امیر جناب والی جنگ دے امیر المومنین حضرت خالد بن ولید نے جناب والی امیر لشکر خالد بن ولید نے سیف من سیوف اللہ جنہاں نو اللہ دے پیارے حبیب آندے نے، اے خالد ہوے جڑا رب دیاں تلواراں وچوں ایک تلوار ہے۔ او خالد بن ولید رضی اللہ تعالیٰ نو لوگی آئے انہاں کیا حضور اسی جنو حملہ کرنے اسی کہنے اللہ اکبر، مسلمان اللہ اکبر دا نعرہ مار دینے، سامنے مسلمان دے بندے او بھی اللہ اکبر دا نعرہ مار دینے، حضور فرق کرنا ممکن نہیں رہ گیا، کنوں ماریے کنوں چھڑیے ہر بندہ تے اللہ اکبر پہ کہندا ہے۔ آج کی کریے حضرت خالد بن ولید آندے نے آج فرق تا ہونا ہے، آج اپنی زبان تو آکھو نعرہ رسالت، آج فرق تا ہونا ہے۔ تسی اے نہیں آکھنا اللہ معاف کرے اے گل نہیں کہ جناب ولی اللہ اکبر دے منکر سن، لیکن انہاں نے جناب ولی پڑھیا مصطفیٰ کو اے طالب علم نبی جی یونیورسٹی دے نے، اے صحابہ صوفہ دے جناب ولی سٹوڈنٹ نے، انہاں کریم آقا کو پڑھیا ہے، انہاں کیا ہن کی کریے جناب، انہاں کیا انہاں نو رہن دیو، اے اللہ اکبر کہندے رہن، تسی آکھنا یا محمد یا رسول اللہ، ہاں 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 اپنے کولوں نہیں پیا جاندا، صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا، ایڈی ہوئی سبحان اللہ نہیں بارہ کھاندی دب کے بولو نا یار جی، صحیح مسلم میں لکھا ہے، لکھا تھا نہیں لکھا ہے، صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا، او مدینے کے گلی کوچوں میں نعرہ یا مدینے کے گلی کوچوں میں نعرہ یا خدا کی قسم ہے، لوکی اپنیاں ودیائیاں تے پڑھائیاں وچ رہن گے، لوکی کہن گے جناب ولی میں پتہ نہیں کنج دا لگاں گا نعرہ ماردا، لیکن تینوں پتہ نہیں زمین سمٹی ہوئی ہے ان کے
آگے ہاتھ کی مانند میرے نبی دے سامنے زمین سمٹی ہوئی ہے ان کے آگے ہاتھ کی مانند انہیں معلوم ہے کس نے پکارا میں نہیں ویندا کوئی گل نہیں او مدینے والا پیا ویکھ دئی انہیں معلوم ہے کس نے پکارا یا انہیں معلوم ہے کس نے پکارا اللہ اکبر کبیرہ حضرات میرے کریم رؤوف الرحیم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دیوانے و غلاموں وقت مختصر ہے حسب وعدہ میں عرض کی سی کہ انشاءاللہ 2 جمعے شریف اسی پچھلے حضور دی ختم نبوت اتے قرآن اور حدیث چوں ایسے دلائل دے چکے ہیں اللہ دی مہربانی نال پوری روے زمین تے کسے چوڑی نے قادیانیت دی گندی پیدائش ماں نے ایسا پتر نہیں جمعیا ہونا جڑا ان حدیثاں دا توڑ بیان کر سکے بعض لوگ بڑے مہذب تے بڑے تہذیب شدہ بندے نے یاد رکھیا جی ایک میری گل وہ کہندے نے جناب دیکھو نا جی کسی مسلک کسی مذہب دے بانی نو غلط نہیں کہنا چاہیے میں کیا اپنے ایمان دا علاج کرا جیڑا قادیانیاں نو مذہب تے مسلک بھی آ کہ وہ بھی کافر ہو جاندہ ہی جی قادیانی مرتد تے دائرہ اسلام تو ساڑھی انہوں دی کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں کوئی فساد نہیں نہ ہی سانو ضرورت ہے یاد رکھیا جی فساد دی پھکی ہو ویچ رہا ہے جدے کول سنان نو اور کچھ نہ ہوئے تسی روز ساڑھے کول مصطفیٰ دیاں حدیثاں سن دے ہو تے رسول اللہ تے نازل ہونے والا قرآن بھی سن دے ہو لیکن جتھے عقیدے دی گل آ جائے اللہ دی مہربانی نال صدقہ پیر سے آلدہ ماں کوئی ملوانا جمعی ہی نہیں جڑا سنیاں تو ود کہ اللہ دا قرآن پڑھ دا ہوئے یا مصطفیٰ دا فرمان پڑھ دا حضرات توجہ ہے جی ذرا بولو نا یار دب کے بولو سبحان اللہ حضرات میرے اور آپ دے کریم رؤوف الرحیم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں ایک گل میری یاد رکھیا جی متے کوئی بندہ یہ سوچے کہ اسی قادیانیاں دے خلاف ایک گلاں پہ کرنے ہیں نہیں سانو ضرورت ہی کوئی نہیں کسی دے خلاف گل کرن دی گل اسی اے پہ کرنے ہیں قادیانیاں نال ساڈا کوئی رولا نہیں جتھے مرضی رہن سانو کوئی غرض و غایت ہی نہیں انہوں نے بس مان لین کہ وہ مسلمان نہیں رولا ہے وے سمجھا رہی دونوں گل دی 1974 دے اندر 7 ستمبر والے دن جناب تواڈے پاکستان دے قانون دے تحت انہوں نے ڈکلیئر کر دیتا گیا ہے کافر قرار دے دیتا گیا ہے میں نے شرم آندی انہاں بندیاں دا نام ہی لیندے ہاں کہ لوگ ڈب کے نہیں مر جاندے جڑے ایڈیاں ایڈیاں اسمبلیاں چ بہندے نے تے قادیانیاں دی وکالت کردے نے اوے لن تواڈے جمن تے انہاں تے تواڈے منہ تے آکھیا ہے اسی تواڈے ملک دا قانون بھی نہیں مندے سن 1947 جدو پاکستان بڑے ہاں سارے لوگوں نے پاکستان دے بنن دا ووٹ دیتا سی سوائے قادیانیاں تو جاؤ جا کے انہوں نے کتاباں آج بھی پڑھو ربوے وچ انہاں جننے بندے بھی اپنے دبے نے نا وہ جہنم دے گڑے وچ انہاں امانتاً دفن کیتے نے انہاں کہا جدن پاکستان غرق ہوئے گا نا جدن پاکستان دا نام مٹ جائے گا صفحہ ہستی تو اسی یہ دا نام قادیان رکھاں گے یا انہاں نو اتھو چک کے ہندوستان وچ قادیان وچ جا دفن کران گے انہاں امانتاً دفن کیتا انہاں نو اتھے حضرات میں وعدہ کیتا سی کہ اگلے جمعے اسی دساں گے کہ قادیانی دا عقیدہ کی سی مرزا غلام احمد قادیانی دا عقیدہ کی سی حضرات آغاز دے اندر شروع وچ جدوں نے ختم اپنے آپ نبی ہونے دا دعویٰ نہیں سی کیتا وہ دی اپنی کتاب ہے حمامت البشرا دا نام ہے اس کتاب دے اندر انہیں لکھیا کہن لگا کہ سب تو پہلا
ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਬਿਆਨ ਆਇਆ ਉਹਦੀਆਂ ਪਹਿਲੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਹੈ ਕਿ हुजूर अलैहिस्सलाम के बाद नबुव्वत का इजरा मुमकिन नहीं है। हुजूर अलैहिस्सलाम को ख़त्म नबुव्वत का ताज पहना देने के बाद नए नबी की हुजूर की नबुव्वत पर इजरा यानी अगों कोई नवे नबी दा आना मुमकिन नहीं। उन्हें क्या मेरे रब्बे रहीम शान वाले ने मेरे करीम रऊफ़ुर रहीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को बग़ैर किसी इस्तस्ना के ख़ातमुन नबीयीन लिख दिया है। बोल दो सुभान अल्लाह। दूसरी बात कहने लगा और हमारे नबी सल्लल्लाहु ताला अलैहि, मैं हरफ टू हरफ उदी किताब ਨੂੰ नोट कर रहे हैं जो मैं लिख के ले आया, तवज्जो करना। वो कहने लगा और हमारे नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने ला नबी या बादी के फरमान के साथ इसकी तशरीह भी कर दी। वो कहने लगा कि पहला रब ने मेरे नबी को खत्म नबूवत का ताज पहना दिता, हुजूर तो बाद कोई नवा नबी नहीं आ सकता। फिर नबी पाक ने ला नबी या बादी कह के उसकी तशरीह कर दी तो हुजूर पक्की मोहर ला दी कि हुजूर तो बाद कोई नबी हो ही नहीं सकता। इस गल का मिर्जा गुलाम कादियानी काना इस गल का कायल सी, इनू मनदा सी और बड़ी हद तक मनदा रहा। 1940 में पैदा होया और सन 1980 तक इस गल का कायल रहा। 1840 में पैदा होया तो 1880 तक इस गल का कायल रहा। 1880 तो बाद जनाब उस बंदे ने 1891 तक इस बात का इनकार किया कि ईसा अलैहिस्सलातु वस्सलाम मसीह माऊद नहीं, बल्कि उन्हें बजाते खुद पहला ऐलान ये किया, कहने लगा कि मैं मुजद्दिद हाँ। पहला उसका दावा यह किया उन्हें कि मैं मुजद्दिद हाँ। एक सदी के एंड उत्ते अल्लाह ने मैनू नजूल किया, पैदा किया तो मैं दीन की तजदीद करन आया। उन्हें वेख्या कि लोग इतना कोई शोर शराबा नहीं किया, कोई गल नहीं की, जिमें कि यहूदी मुल्क 2-4 साल 5 साल लंघते हैं, 2 साल लंघते हैं तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की कोई गुस्ताखी करते हैं। उसकी वजह पता की है? वो वेखना चाहते हैं कि मुसलमानों च अजे भी गैरत है कि कोई ना, समझ आई। और कुछ लिबरल किस्म के लोग वो कहते हैं नहीं जी देखे ना, जो जिधर लगा है वो ठीक लगा है, जो जो करता है उसे करने दो। मैं क्या जनाब तुसां कुरान नहीं पढ़िया? बनी इसराइल दियां 3 पार्टियां सन। पहली पार्टी वो जिहड़ी हफ्ते नूं मच्छियां फड़दी सी, कुरान है जी। पहली वो जिहड़ा एक कबीला वो जिहड़ा हफ्ते नूं मच्छियां फड़दा सी। एक कबीला वो जिहड़ा उन्हां नूं डकदा नहीं सी, मना नहीं सी करदा, कहंदा सी जी ठीक है जिहड़ा जिथे लगा ठीक लगा। एक वो सी जिहड़ा उन्हां नूं मना करदा सी, जाओ पढ़ो कुरान, जेड़े कहते सन जिथे लगा ठीक लगा तो जेड़े करते सन अल्लाह ने दोवां नूं बांदर ते खंजीर बना दिता सी। कुरान गवाह है इस गल ते। याद रखिया जे जो रसूलुल्लाह ने जो फरमा दिता कि मेरी उम्मत जो 73 फिरके होंगे, एक जन्नत जाएगा, फिर ये गल करन दा मतलब की होया जी मैं तो सारियां दे नाल हां। सारियां दे नाल दा मतलब पता की है? सारियां जाने जहन्नम विच, एक जाना जन्नत विच। कमाल गल हो गई यार। मैं वास्कट लैनी हो तो 10 दुकाना फिर के लेना, मैं कपड़ा खरीदना हो तो 20 दुकाना फिरना, मैं दर्जी अपनी मर्जी का रखे है वो को कपड़े सवाना, तुसी मैं हर एक मिट्टी का भांडा खरीदना हो 20 दुकाना फिर के खरीदते हो। यार कमाल की गल है जनाब, एक 2 रुपए का भांडा लेना हो 20 दुकाना फिरते हो, अकीदा जिथों मर्जी ले लेते हो। हद हो गई तुहाडे वाली जनाब। अंदर नहीं जी पढ़नी तो नमाज ही है ना, वेखो जी लेना ओ मैं क्या शर्म कर, लेना दीन ही नहीं, दीन उथों लै जिथों सुथरा मिलता है, जिथों मुस्तफा करीम दे गुलामा वाला मिलता है। हजरात मैं अर्ज़ कर रहा सा, फिर मिर्जे ने पहला दावा उन्हें किया मैं मुजद्दद हाँ। दूसरा दावा उन्हें की किया, कहने लगा जी मैं मसीह मऊद हाँ, मैं मसीह मऊद हाँ। कहने लगा मनम मसीह ज़मा, मनम कलीम खुदा, मनम मोहम्मद अस्तगफिरुल्लाह अला याज़बिल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अज़ीम। साड़ी ज़ुबान भी ये ज़ेब नहीं देती, लेकिन सिर्फ और सिर्फ
تو سمجھان واسطے جڑے لوگ کہتے ہیں نہیں نہیں جی کوئی نہیں جناب ایسا نہیں کرنا چاہیے، سمجھیے جی، وہ کہتا ہے من محمد و احمد کے مجتبا باشد، کہنے لگا میں ہی مسیح معبود ہاں، میں ہی کلیم خدا ہاں، میں ہی محمد ہاں، میں ہی احمد ہاں، جنہوں مجتبا رب آکھیا ہے میں وہ ہاں۔ اتنا وڈا انہیں کذاب نے کذابیت بولی، بکواس کی تھی، اور رب کعبہ دی قسمیں کائنات چند روپیاں دے لالچیاں اور دنیا دے حبشی کتیاں نے تو علاوہ خدا دی عزت دی قسمیں غیرت مندہ نے نبی پاک تو علاوہ کسے نو نبی نہیں منے۔ ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ اللہ اکبر۔ حضرات بڑی توجہ جی، انہیں کوئی ہستی ایسی نہیں اللہ تو لے کے بندیاں تک، اور میں پڑھ رہا سا کہ روے زمین وچ اگر سب تو زیادہ انہیں کسی دی گستاخی کیتی ہے تے بدتمیزی جدے واسطے الفاظ بولے نے اور سیدنا امام حسین رضی اللہ تعالی او دا عقیدہ سنو، وہ کہندا ہے کہ رب دی توہین کردا رہا، کہندا ہے میرے رب نے میری بیعت کی، اللہ نے مینوں میرے ہاتھ ہوتے بیعت کی تھی، روحانی خزائن اور دی کتاب دا نام ہے، صفحہ نمبر 227 تے گل موجود ہے۔ وہ کہنے لگا جناب میرے اللہ نے میرے ول وہی نازل کی تھی تے میرا رب مینوں کی کہندا ہے، میرا رب مینوں آندا ہے کہ تو میرے واسطے انج ہے جویں اہل بیتی جویں میری اولاد ہوندی، معاذ اللہ، نقل کفر نباشد۔ قرآن کی آندا ہے، آندا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ حضرات سمجھ رہے ہو؟ جناب اس دلیل نے اپنے آپ نو اے آکھیا، وہ کہنے لگا میرے رب نے میرے تے وہی نازل کیتی ہے، میرے کو ایک فرشتہ ہوندا جنہا نام ہے ٹیچی، وہ میرے تے وہی لے کے ہوندا ہے کہ انہیں وہی نازل کیتی ہے۔ میں نے کہنے لگا ابن مریم کے ذکر کو چھوڑ دو، یعنی عیسیٰ علیہ السلام کے ذکر کو چھوڑ دو، اس سے تو بہتر غلام احمد قادیانی ہے، لعنت اللہ علی الکاذبین۔ حضرات انہیں اتنی وڈیاں بکواسات کیتیاں، اور جڑے لوکی آج بڑے مہذب تے تہذیب شدہ بن دے نہیں جی کسی کو گالی نہیں دینی چاہیے، کسی کو کچھ نہیں کہنا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح مستند حدیث ہے، رسول اللہ نے فرمایا اگر کوئی بندہ غریب ہوئے صدقہ و خیرات نہیں کر سکتا تو یہود و نصارہ تے سویرے شام لعنتاں پائے اللہ انہوں صدقے دا ہی ثواب عطا کرے۔ تے جاؤ علماء دا فتویٰ پوچھ کے ویکھو، انہاں کہا یہود و نصارہ انبیاء دے جناب والی نافرمان ضرور نے، لیکن قادیانی یہود و نصارہ تو بھی وڈا کافر ہے۔ قادیانی کیوں کہ انہوں نے انبیاء دا انکار کیتا، لیکن اس ظالم نے امام الانبیاء دا انکار کیتا ہے، اس واسطے کائنات دا وڈا بے ایمان تے لعنتی ہے۔ حضرات دی وقار او دے روحانی خزائن پڑھو، او کی کہندا ہے؟ آندا جو بندہ میری بات نہیں مانتا یعنی مجھے نبی نہیں مانتا وہ جنگلی سور اور کنجری کی اولاد ہے۔ اے عام مسلمانہ واسطے نہ کھے ہے، ساڑھے مفتیان دا فتوہ پتہ کی ہے؟ وہ کہندے نے وہ کمینے ہو نبی تے بڑی دور دی گل ہے، تو اسی مرزے نو ایک شریف بندہ بھی ثابت نہیں کر سکتے۔ ہائے ہائے ہائے، اور یار اتھے سبحان اللہ کھو دب کے بھائی، اساں پتہ نہیں کتھے سبحان اللہ کنی، بے شمار بے شمار بے شمار بے شمار۔ حضرات انہیں اپنی کہنے لگا کہ میریاں بیویاں ام المومنین نے، معاذ اللہ، نقل کفر نباشد، اپنی اولاد انہوں نے کیا انج نے جی میں حسنین کریمین سن، اپنی تیاں انہوں نے انج کیا، انہیں کیا انج نے جی میں فاطمہ الزہرا سی، معاذ اللہ۔ سمجھ آ رہی تو انہوں بات دی، جڑے کتے کمینے دنیا دے پجاری جھوٹے شرابی زانیوں دے کول بہن والے سن، انہیں کیا اے انج نے میرے واسطے جی میں ابو بکر و علی سن، معاذ اللہ۔ تو انہوں جناب کیڑا کو اندر دا درد کھول کے سنائیے، خدا دی عزت دی قسم علماء سانوں کو لکھ گالاں کڈے، ساڑی پکڑی پگڑی ہزار وری کھچے، اسی بول بھی گئے تھے تاں کھے جے، لیکن جدو گل آ جائے مصطفیٰ دی تے پھر جڑا چپ روے خدا دی عزت دی قسم ہے، نہ حلالی ہے تے نہ مسلمان ہے، وہ ایمان والا نہیں ہو سکتا۔ پھر جناب چل دیاں 1891 آ گیا، او دور آیا، پیر سید مہر علی شاہ گئے آج تے آئے، اسی بولو سنیو سبحان اللہ۔
1891 دے اندر سیداں دا تاجدار سید سارے پاکستان دے نور علا نور بلکہ روئے زمین دے سید خدا دی عزت دی قسم ہے میرا ایمان اس گلتے جس جگہ ہوتے سید قدم لاوے اور ساری کائنات دے عالم فاضل متقی پرہیزگار ولی اس جگہ دی مٹی نو نہیں رل سکتے سید دا مقام اتنا رفعت اعلی ہے جناب اور ضروری نہیں سید عالم ہوئے پیر ہوئے متقی ہوئے پرہیز کوئی گل نہیں خدا دی عزت دی قسم ہے میرے کریم اور رؤوف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دیاں رگاں چ بس خون میرا دوڑ دا یار ویکھ تے صحیح تو جے تو خوش ہوویں تے میں تینوں اپنے پیر سیال دا کیتا نہ دساں جناب حضور پیر سیال غریب نواز بیٹھے نے ایک بندہ آپ دے کول بیٹھا تے جناب والی باہروں ایک بندہ لنگیا حضور پیر سیال نے انہوں ویکھیا نا تے اٹھ کے ادبن کھڑے ہو گئے اے بندہ کہنے لگا رجی اے دے ادب چ کیوں کھلوتے ہو اے تے فاسق ہے فاجر ہے میرا گوانڈی ہے مینوں جاننا جناب اے تے بڑے عقیدے دا بندہ ہے بڑے برے عقیدے دا بندہ ہے حضور پیر سیال غریب نواز دے چہرے تے جلال آیا سرخ ہو گیا غصے نال چہرہ آپ فرماندے نے اچھا آپ نے زمین تے لکھیا خنزیر زمین تے کی لکھیا خنزیر فرمائے دے اتے جتی مار انہیں جتی پھڑی تھپ مارن لگ پیا حضور پیر سیال غریب نواز رحمت اللہ علیہ نے باری چو قرآن پڑھ لے آندہ اینج کھول لیا دوجے سپارے دیاں ایتا کٹیاں وَلَحْمَ الْخِنْزِيرِ وَمَا أُحِلَّ بِهِ لِغَيْرِ اللَّهِ اگے کھول کے کیتا فرمایا ایوی خنزیر لکھیا ہے ایتھے جتی مار کمبل لگ پیا کہندہ شاہ جی حضور اللہ دے ولی ہو تسی ایتھے جتی ماری قرآن نو لگ جائے گی آپ نے فرمایا ذلیلہ اور خنزیر دا حیاء کرنا ہے قرآن دی وجہ نل اور اے دا حیاء کر مصطفیٰ دی وجہ نل اللہ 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 اکبر حضرات 1891 دے اندر پیر سید میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ گل دے تاجدار حج دی غرض نال جناب ولی گئے مدینہ منورہ اجے جناب ولی حج مکمل نہیں ہویا کتاباں والے لکھے آپ پہنچے جناب جدو جناب ولی ہوتے پہنچے نبی پاک سرکار دی بارگاہ سلام عرض کرن واسطے آپ فرماندے نے راتی ستے نے خواب وچ نبی پاک دا دیدار ہویا حضور نے فرمایا میرے علی تو ہی کھیتی کرنا ہے اور بولا سنیا سبحان اللہ فرمایا میرے علی تو ایتھے کی کرنا ہے ایک جناب ولی چوہا ایک خردہ بچہ جناب ولی تاویلات فاسدہ دے نال مکراس کر کے قادیان دا دجال میریاں حدیثاں دے ٹکڑے پیا کر دے مکراس کر کے میریاں تاویلات فاسدہ دے نال میریاں حدیثاں دے ٹکڑے پیا کر دے ایتھے کی پیا کرنا ہے اور جھٹ جانو جا کے یار دی عزت پیرا دے جا کے جا نبی پاک دی عزت تے پیرا دے جا کے آج میں نو گل یاد ہوں دی جناب ولی علامہ خادم حسین رضوی رحمت اللہ علیہ دی کی وجہ سی جناب ولی کی وجہ سی آپ فرماندے نے آپ فرمایا کر دے سن کہ میں حج عمرے کرن تا نہیں جاندہ کہ میرے نبی میں نو پوچھ لیا کیڑے منہ نالا کیلے منہ نہ لایا ہے لوکاں میرے خاکے بنا دیتے لوکاں میریاں تصویراں بنا دیتیاں تے تو گھر بیٹھا رہا ہے او کیڑا منہ لے کے آیا ہے اللہ دی قسم ہے اوتھے تے حج کرن گیا نو لوکی واپس گل دیندے نے حج کرن گیا نو میرے نبی واپس بھیج دیندے نے آندے نے حج تو ہی وڈا فریضہ میری عزت تے پیرا دینا ہے میری عزت تے بولو میری عزت تے پیر سید میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے میں واپس آ گیا آپ فرماندے نے میں پاکستان آیا تے آ کے میں خبر سنی کہ پاکستان ہندوستانوں تو بنے نہیں سن انہوں نے کہا جناب آندے نے میں واپس آ گیا بر صغیر دے اندر آپ فرماندے نے جب میں واپس آیا تے آ کے میں خبر سنی کہ ایک کانا ہے لئی نے ایک قادیان چ رہندا ہے تے انہیں نبی ہون دا دعویٰ کر دیتا ہے آپ فرماندے نے اوندیاں سار
آپ نے ادھر رد جو پوری کتاب لکھی انوار الشمس، روے زمین دے قادیانی مر چلے نے آج تک 1991 کتھے تے 2021 کتھے؟ اللہ دی قسم ہے سارے قادیانی مر چلے نے، ساری یہود سارے نصارہ انہوں دی کنڈ پیچھے پی ایچ ڈیاں کیتے کھلوتے نے، لیکن ایک سید دی کتاب دا جواب نہیں دے سکے اور نہ قیامت تک کوئی دے سکے گا۔ حضرات دی وقار پیر سید مہر علی شاہ صاحب گولڈے دے تاجدار نے جناب والی پیغام بھیجیا کانے نو، انہوں کہا جناب تو اپنے آپ نو نبی آنا ہے، جے نبی آنا ہے تے میرے نال آ مناظرہ کر، میرے نال مناظرہ کر۔ وہ کہنے لگا مناظرے تے مولوی کر دینے، نبی مناظرے نہیں کر دے، نبی تے مبالے کر دینے، مبالے۔ انہوں نے کہا جناب اچھا ایک گل ہے تے پھر میدان چا جا، سید مبالے واسطے بھی تیار ہے۔ انہیں کہا جناب لاہور دی بادشاہی مسجد آ جانے ہاں، تو بھی آ جا میں بھی ہونا، میرا بھی قلم تیرا بھی قلم، تو بھی بہ جا میں بھی بہنا، تو بھی لکھ میں بھی لکھنا۔ جناب ولی سورۃ فاتحہ دی تفسیر لکھنے ہاں علماء آگے رکھاں گے، جدی ودیہ ہوئی وہ جناب ولی جنہیں اچھے جملے لکھے ہوئے یا جنہی تفسیر آلہ ہوئی وہ جت گیا، دوجہ ہار گیا، وہ بھی سچا، وہ دا نبی بھی سچا، وہ دا عقیدہ بھی سچا۔ اور رب محمد دی قسم ہے اللہ دے پیارے ولی سیدان دے تاجدار نے پیر سید مہر علی شاہ گولڈوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے او کانیا تو آنا تو بھی آ میں بھی آواں، تو بھی لکھ میں بھی لکھنا، میں علی دا پتر ہاں، او میں علی دا پتر ہاں۔ آئے ہائے ہائے اور سنتے سے جملہ میں کی پیانا او میں علی دا پتر ہاں۔ آ میدان اچ تو نہیں لکھ میں بھی نہیں لکھدا، کلمہ رکھ تے میاں جیتے کینڈ تے قلم لکھے ہوئے جیتے زندہ باد زندہ باد زندہ باد بے شمار بے شمار اللہ اکبر۔ پیر سید میرے علی شاہ صاحب فرماندے نے قلم تم ہی رکھ تے میں بھی رکھنا۔ وہ جھوٹا سی نہ آیا تے نہ انہیں آنا سی، بعد جو نے کہا نہیں نہیں میں اس لیے نہیں آیا تھا، ادھر لوگ بڑے اکٹھے ہو گئے تھے اور مجھے ڈر تھا کہیں کوئی بندہ مجھے نقصان نہ پہنچا دے۔ میں کہا لعنت تیرے نبی ہون تے شرم نہیں آئی؟ وہ نبی ہو کے بندیاں تو ڈرنا ہے؟ وہ ذلیلہ طائف دی بستی ویکھ تے مصطفیٰ دا کردار ویکھ، ساری کائنات دشمن ہے، ابو جال ابو لہب اتبا شیبہ ولید مغیرہ سارے آ گیا، انہوں نے کہا محمد اسی جاننے ہیں تو سچا ہے، تیرا دین سچا ہے، تیرا مذہب سچا ہے۔ سارے عرب دیاں حسین و جمیل عورتاں، سارے عرب دا مال زر سونا چاندی زمینہ جائیداداں تیرے نا، سرداری تیرے نا، چودھری تو ہر چیز تیرے کول، ایک واری من جا سی سچے ہاں۔ میرے نبی بلا کی فرمایا؟ فرمایا ایک ہاتھ تے چن رکھو تے دوجے تے سورج رکھو، ایک واؤ برابر بھی عقیدہ نہیں بدلنا۔ نبی وہ ہوندہ ہے جی دی زبان تے رب بولے۔ حد ہو گئی جناب۔ کچھ سال کچھ مہینے لنگے، خط و کتابت تے مناظرہ شروع سی، وہ بھی خط لکھدا سی، پیر صاحب بھی خط لکھدے سن۔ پھر جناب والی انہیں مبالے دا چیلنج کر دیتا، کہنے لگا اچھا جی وہ جناب والی گل گئی ہن انج کرنے ہاں، تسی بھی بادشاہی مسجد آ جاؤ میں بھی آ جانا، لاہور دے اندر تسی بھی آؤ میں بھی آؤں، ایک پاس انج کرنے ہاں، ایک بندہ لے آؤ جدیاں لتاں کوئی نہ ہونا پہج ہوے، لولا ہوے، لتاں تو ٹر نہ سکدا ہوے، انہوں ایک پاسے تسی بہ جاؤ ایک پاسے میں بیٹھنا، تسی آواز مارے اجے میں بھی آواز ماراں گا، جدے پاسے صحیح ہو کے اٹھ کے آ جائے او دا دین سچا۔ اللہ دی قسم ہے او پیر سید میرے علی شاہ فرماندے نے اندنے اوکانیا تو تے مزور دی گل کیا کرنا ہے، میں یا نہ مریا بندہ لے آ کے رکھ، مریا بندہ لے آ کے رکھ، ایک پاسے تو کھلو جا ایک پاسے علی دا پتر کھلوندا ہے۔ اور ملوانیوں
تسی تے آندے ہو نبی مردے زندہ نہیں کیتے آ سن 1400 صدیاں بعد میں نبی دی گل نہیں کرتا او تے ذات ہی بڑی اونچی ہے میں نبی دی گل نہیں پہ کرتا او تے ذات ہی بڑی اونچی ہے ذاکر نائک کو کسی نے پوچھا انہوں نے کہا جناب کیا نبی پاک نے مردے زندہ کیے تھے کہندہ قرآن ہی تے ہے کو نہیں حدیثاں ضعیف نے میں کہا انہی دیا تینوں نظر نہیں آیا ابو جال نے آکھیا جی اے دسن تسی کون ہو جے اے دسن تسی کون ہو تے میں مان جاواں تسی نبی ہو مصطفیٰ جان رحمت مسکرا کے فرمایا میں دساں اے کی ہے یا جوڑی چیز مٹھ جے اس سے میں کہوں تینوں سمجھ آ جائے نبی کے اندر کنوں نے اور جیڑے مردے عیسیٰ علیہ السلام بلائے او بول دے مرے سن جیڑے نبی عیسیٰ علیہ السلام نے مردے بلائے سن او بول دے مرے سن مرن تو پہلا گلا نہیں سن کرتے بولو اللہ دی عزت دی قسم ہے اللہ نے فرمایا حبیبہ جے تم ہی مردے زندہ کیتے پھر فرق کی رہنا ہے آئے آئے کی فرق رہنا ہے یار جی سیدی سے چاہیے جاؤ پوچھو نہ مولویاں دے سر تے قرآن ترو ابو جال دی مٹھ چ کنکر بند نے مصطفیٰ اشارہ کیتا ہے میرے نبی اشارہ کیتا میرے حبیب اشارہ کیتا پتھر فصیح عربی جی کہندے نے اشہدو انکا محمد الرسول اللہ اسی گواہی دینے ہیں محمد اللہ دے سچے رسول نے حضرت دی وقار میں کیا تینوں چلیا پتہ ہی نہیں تو گل کنہ دی اولاد نال بیا کرنا ہے پیر میرے علی شاہ صاحب فرمایا تو لولا بندہ کہنا ہے مریا بندہ لیا کے رکھ ایک پاسے تو کھلو ایک پاسے میں کھلونا پھر آواز مارنے ہیں جدھر مردہ اٹھ کے آ جائے آئے وہ کہنا جھوٹا سی بے ایمان سی نہ وہ آیا نہ انہیں آنا سی جناب والی تے جڑے ساڈے ورگے کمزور ایمان دے بندے سنوں شاہ جی نے چونڈی پا دیتی کہنے لگے شاہ جی ایڈا وڈا تسی دعویٰ کر دیتا ہے جے مردہ زندہ نہ ہوندا تے پھر تساں تے مسلماناں دا نک کٹا دیتا سی نا آپ فرمانے نا پہ جاؤ بیٹے مسلمان بڑیاں پیراں نے شاہ جی نو خط لکھیا سی کہنے لگے سن شاہ جی مناظرے تے مبالے کرنا تے مولویاں دا کام ہے تسی پیرو چپ کر کے بیٹھے رہو تاریخی جملہ مہر منیر چ لکھے ہے سیدہ آپ نے فرمایا ایسی بغیرت فقیری مجھ سے نہیں ہوتی آئے فرمایا وہ میرے نبی کی عزت پہ ناموس پہ حملہ کرتا رہے اور میں اندر اجڑے میں بڑھ کے بیٹھا رہا انج دی بغیرت فقیری میرے کو نہیں ہوندی سید نے فرمایا تسی مینوں کہندے ہو کہ جے مردہ زندہ نہ ہوندا تے مسلماناں دا نک وڈیا جانا سی انہاں کہا چلے ہوئے ہو میں کوئی آپو گل کیتی ہے میں کوئی آپ گل کیتی ہے مینوں سائیاں آرڈر دیتا ہے تو میں اعلان کر چھڑیا حضور میں نے فرمایا آکے فرمایا مہر علی گھبرائی نا او تے ایک مردے دی گل پہ کردا نا جے تو اشارہ کریں گا کائنات دیاں او بے جان چیزاں بھی بولن گیاں جڑیاں کدی نہیں بولی یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ حضرات لبائی بولو تاجدار ختم نبوت حضرات میرے کریم رؤوف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم دے غلام نے ہوں اللہ تعالیٰ والوں وقت آ گیا پیر سید میرے علی شاہ صاحب دا انتقال ہو گیا پیر صاحب وصال کر کے کانا اجے زندہ سی انہیں جناب والی شور پا دیتا انہیں کہا ویکھیا نا میں سچا ساں تے پھر ہون تے جناب والی او میرے علی جڑا میری مخالفت کردہ سی مر گیا ہے میں زندہ میں فلانا جدو سامنے گل کرنے والا کوئی نہ ہوئے تے بندیاں نو بڑیاں ہی گلاں ہوندیاں بولو میں ویکھے نے بندے جڑے بڑے پاڈے تے بڑے سیانے بڑے ہوندے نے تے سامنے کوئی بندہ تھوڑا جہا دابا مار کے آگیا تو کون ہے تے نام ہی نہیں ہوندا بولو جی جناب انہیں کیا ہون تو سید دنیا تو ٹر گیا پر انہوں نہیں سی نہ پتا کہ جناب ولی نبی دی اولاد ہے پھر جناب ولی جدو پیغام پہنچے آنا علی پور دے تاجدار تک پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ تک انہوں کیا جناب انہیں کہا اوہ کمینیاں تو کہنا میرے علی شاہ دنیا تو ٹر گیا ہے تو کوئی گل نہیں میرے علی ٹر گیا ہے سید زندہ نے او دے نال نہیں سی میرے نال مبالہ کر لے میدان
یہ کہن لگا انہیں کہا میرے خلاف گل کیتی میرے علی شاہ نے تے معاذ اللہ مر گیا. ہن جناب والی انہیں گل کیتی ہے، انہیں جناب والی پیر میرے علی شاہ صاحب نو کہن لگا انہیں 2.5 سال نہیں کرنے، انہیں فوت ہو جانا ہے. 2.5 سال نہیں کٹنے، انہیں فوت ہو جانا ہے، انہیں بھی مر جانا ہے. کسے مرید نے گل پہنچا دی تھی سید کو. اوے بولو سنیاں سبحان اللہ. پیر سید میرے علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ سخت ڈاڈے بیمار ہو گئے. پیر سید جماعت علی شاہ صاحب ڈاڈے بیمار ہو گئے. مریداں آکے آکھیا حضور ایتھے ایک سکھ رہندا ہے، حکیم بڑا ڈاڈا ہے، جے تسی آکھو تے اودے کولوں تانوں دوائی نہ لے دئیے. شاہ صاحب نے فرمایا تہاڈا دماغ ٹھیک ہے، سید نو دوائی کافر کولوں سید لوے گا دوائی ایک سکھ کولوں. انہاں کہا حضور دے ہاتھ وچ بڑی شفا ہے تے جیڑا آپ فرماندے نے اچھا انہاں بڑیاں تعریفاں کیتیاں. شاہ جی فرماندے نے اچھا بھائی جاؤ تہاڈا دل تے لے اونوں دوائی لے لیں گے، پر میں سید دا پتر ہاں، میں دسنا انہیں ہونا کوئی نہیں جے. سارے گئے انہیں جا کے آکھیا بھائی ساڈے پیر بیمار نے اوتھے چل. انہیں کہا کیڑے پیر؟ انہیں کہا او پیر سید جماعت علی شاہ صاحب علی پور سیداں والے. انہیں کہا بھائی میری گل سن، میں سنیا وہ سید دا چہرہ ہی ایڈا سونا جیڑا ویکھے کلمہ ہی پڑھ لیندا. میں نہیں جانا، میں نہیں جانا. تسی اپنے پیر دا کوئی گل پایا کپڑا لے آؤ، میں سونگ کے دس دیاں گا پیر نو کی ہے. آج تے ڈاکٹر پوچھتے ہیں جی تانوں کی ہے، مریض جاندہ تو ڈاکٹر آپ پوچھتے ہیں جی تانوں کی ہے. میں کہا جی نہیں دسنا تو کہتا ڈاکٹر ہے. سمجھ آئی؟ وہ کہنے لگے شاہ صاحب دی انہاں جناب والی آپ دینا ایک پرہن مبارک قمیض مبارک آپ دی لئی وہ دے کول ٹر گئے سکھ کول. وہ دے کول لے کے گئے نا جدوں انہیں انج کر کے قمیض سنگی تے کہندا انج سنگن تو بعد آندا لا الہ الا اللہ محمد رسول اللہ. جناب قمیض سنگ کے لوکی تولے انہوں نے شاہ جی گل کی ہے. آپ فرماندے نے میں استغاثہ پیش کیتا رسول اللہ دی بارگاہ چ. میں کہا یا رسول اللہ میں تے جا نہیں سکتا، او آ نہیں سکتا، میں جا نہیں سکتا، او آ نہیں سکتا. جے چہرے والا کم قمیض نہ کرے تے میں سید کا دا قمیض تو لے جا. اور جے سید دی قمیض سن کے بھی کلمہ نہ پڑے سانو محمد دا خون کنے آکھنا ہے. پیر سید میں جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ مرید نے آ کے آکھیا شاہ جی قادیانی کہندا ہے ان 2.5 سال نہیں کرنے تے مر جانا ہے. اللہ اکبر. علی پور سیدان دا تاجدار جلالے چاہ سید مصلی تے بیٹھا تے جلالے چہرہ سرخ. آپ فرمانے ہو سنو کائنات ساری نو دس دیو او کہندے نے انہیں 2.5 سال نہیں کٹنے او میں سید دا پتر ہو کے آنا او انہیں 2.5 دن نہیں جے کٹنے انہیں 2.5 نہیں کرنے. گل عام ہو گئی مسلمانہ رولا پہ گیا بڑا شور پہ گیا. مسلمان دوڑے مرید دوڑے قادیانی دوڑے لاہور جناب والی پہنچ گئے جناب والی او دی کوٹھی دے ارد گرد او دے قادیان او دی کوٹھی دے ارد گرد تے جناب والی لوکاں شور پا دیتا. انہاں کہا سید دی زبان جو نکلیا قادیانی بچنا کوئی نہیں، مرزائی کانے نے بچنا. انہاں کہا جناب لوگ انہاں شور پا دیتا. لوکاں کہا کہ قادیانی نو لے آؤ ساڑھے سامنے. وہ کہنے لگے نہیں وہ تے بڑا بیمار ہے، وہ دی طبیعت ٹھیک نہیں، اس واسطے اس کمرے چ آرام پہ کردا ہے. انہاں کہا انج کرو شیشے چ رکھ کے بیٹھے ہی وکھا دیو. لیکن وہ دس نہیں سن سکتے کہ ٹٹی خانے وچ مر گیا کانا، لیٹرین وچ مریا لیٹرین وچ. اور لوکو میں نبی دی عظمت بیان کرن لگا تے ساری عمر مک جیسے علوی دی. خدا دی قسم ایک وال دی فضیلت بیان نہ ہوئے. موسیٰ کلیم اللہ نبی اسرائیل آئے انہوں نے کہا جی جان کڈنی. موسیٰ نبی تھپڑ ماریا. انہوں نے کہا تینوں تمیز دا نہیں پتا جان کڈنی گل کتنا پیا کرنا ہے. واپس گئے رب نو عرض کی تھی یا اللہ تیرا نبی فرمایا جاؤ جا کے آکھو جناب علی بیل دی کمر تے ہاتھ رکھو جننے وال تھلے ہونے انہیں 1000 سال زندگی ودا دیاں گے. انہوں نے کہا جی او تو بعد انہوں نے کہا جی پھر موت. او تو بعد پھر موسیٰ علیہ السلام نے اچھا یار جی پھر بھی مرنا ہے تو چل کھلو جا ہونا ہی مر لینے. پر گل ہے میرے نال آ جا، میرے نال آ جا. جدوں میں اپنے اباؤ اجداد دیاں قبراں تو انہاں کو دور رہ جاواں جنہاں کو پتھر سٹن دا ٹائم ہے.
ਜਿੰਨੀ ਕੁ ਦੂਰ ਪੱਥਰ ਸੁੱਟਿਆਂ ਟੁਰ ਜਾਂਦਾ ਹੈ, ਇੰਨੀ ਕੁ ਦੂਰ ਰਹਿ ਜਾਵਾਂ ਤੇ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਮੇਰੀ ਰੂਹ ਕੱਢ ਲਈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ ਠੀਕ ਹੈ। موسیٰ کلیم اللہ علیہ السلام نال گئے، روایتیں موجود ہے جناب علی بیت المقدس کے ارد گرد اللہ قرآن چاہے نا ما حولہ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ قرآن رب آندا دے ارد گرد برکتاں نے، جاؤ ساری کائنات دے مولویوں کو پوچھو جا کے، میں رانا برکت مسجد دے اندر نہیں ہوندی جی، رب آندا مسجد دے دوالے برکتاں نے، او بھائی دوالے لوکاں دے گھر جے، رب آندا دوالے برکتاں نے، یا اللہ مسجد دے دوالے برکتاں نے اندر نہیں ہوندیاں، رب آکھیا اندر بھی ہوندیاں نے، پر جتھے نبیاں دے مزار ہون دوالے بھی برکتاں ہی ہوندیاں۔ کئی لکھاں قبر نبیاں دیاں قبراں نے بیت المقدس دے ارد گرد، تے اللہ نے آکھیا الذی بارکنا حولہ لنریہ، اللہ اندازوں تے برکتاں تے نور رکھے آئے۔ حضرت جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام اتھے گئے کہ قبر پٹی جان رہی سی، آپ کیا یار پچھے تھے نا، میں تیری تھوڑی مدد کر دیاں، سنیا قبر کڈن دا ثواب ہی بڑا ہے۔ پتہ لگیا جے شہراں وچ آ کے اسی بڑے فاسٹ ہو گئے ہاں، اسی پیسے دے کے لوکاں نوں قبر کڈا لینے ہاں، خدا را انج نہ کریا کرو، اپنے پیاریاں تے اپنے محبوباں واسطے آپ ہی ناز نخرے چکیا کرو، وہ دیاں بڑیاں برکتاں ہوندیاں جی۔ قبر پٹی تے کہندے نے یار میں وچ لیٹ کے نہ ویکھاں، وچ لیٹے نا تے بڑی ٹھنڈی ہوا آئی، تے انہوں کہنے لگے یار جے تو راضی ہوویں تے اودے جوگی دوجی کڈ لے، اودے جوگی نبی نو نہ غسل نہ کفن کوئی ضرورت نہیں، نبی جنہ کپڑیاں جو وصال کرے نبی دا وہی کپڑے کفن ہے، نبی جنج وصال کرے نبی نو کوئی غسل کوئی کائنات دا بندہ نے دوے، جناب سمجھ آئی تو انہوں ضرورت بھی کوئی نہیں، حضور نو دتا گیا ہے، حضور دا خاصہ ہے، پر دینا واسطے بھی تو کوئی علی ہوئے نا جناب۔ بھائی یار کتھوں دساں تو میں فضیلت اہل بیت دی، کوئی غسل دین واسطے بھی اتنے علی ہوئے نا۔ مولا علی نو کسی نے پوچھا حضور اتنا علم تواڈے کول آ کتھوں گیا ہے؟ آپ فرماتے ہیں جدوں میں رسول اللہ نو غسل دیتا سی نا تے حضور دیاں اکھاں بند سن، ایتھے پانی دے کچھ قطرے ٹھہرے سن، تے میں صاف کرن لگا تے میرا دل نہیں کیتا، پھر میں انہوں نے چوس لیا، میں انہوں قطریاں نو چوس لیا۔ رب کعبہ دی قسم سلونی یما دون العرش، ممبر تے بیٹھ گیا نے جو تہاڈا دل ہے میرے کو پوچھو میں علی جواب دیاں۔ حضرات میرے کریم رؤوف الرحیم نبی دے دیوانے ہوں، اللہ رب العالمین نے ساڈے رب دی بارگاہ دعا ہے کہ اللہ سانو عقیدہ ختم نبوت تے زندہ رکھے تے ایسے عقیدے تے اللہ تعالیٰ موت عطا فرمائے۔ اعلان سماعت فرماؤ۔ جناب